اعلیٰ حضرت نے جس فن وچ وی قلم چکیا ہے نا، تے اس دی آخری حداں تیکر اعلیٰ حضرت پہنچے نیں۔ ماہر محققین نے فتاویٰ رضویہ نوں خراج تحسین پیش کیتا ہے۔ اوہ پانی جنہاں نال وضو ہو سکدا ہے، اوہدیاں تقریباً 160 قسماں بیان کیتیاں نیں۔ 146 قسماں اوہ بیان کیتیاں نیں جنہاں نال وضو نہیں ہو سکدا۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ کنی محنت کردے سن۔ ایہہ ساڈے واسطے بڑی اک زبردست رہنمائی وی ہے۔ رضا، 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 احمد رضا۔ رضا، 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 میرے رضا۔ الحمد للہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین۔ ساڈی ایہہ ویب سیریز چل رہی ہے اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ، انہاں دی سیرت دے حوالے نال، انہاں دی حیاتی دے بارے۔ اج اسی گل کراں گے اعلیٰ حضرت بطور ریسرچر، ایز اے ریسرچر، محقق۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ، جنہاں نوں 100 توں زیادہ علماں وچ اللہ نے مہارت عطا کیتی سی۔ اعلیٰ حضرت نے جس فن وچ وی قلم چکیا ہے نا، تے اس دی آخری حداں تیکر اعلیٰ حضرت پہنچے نیں۔ اور ایسی ایسی تحقیق فرمائی ہے نا فیر، کہ بعد وچ اس دے وچ کسے تحقیق کرن والے نوں مزید گل کرن دی گنجائش نہیں فیر بچی۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ فن تحقیق وچ کیسے کیسے آپ نے کمال تے جوہر دکھائے نیں، اس دا اندازہ فتاویٰ رضویہ توں لایا جا سکدا ہے۔ دنیا بھر دے نامور مفکر، مشہور فقیہ، ماہر محققین نے فتاویٰ رضویہ نوں خراج تحسین پیش کیتا ہے۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ ایسے زبردست ریسرچر سن کہ 1000 کتاباں نیں اعلیٰ حضرت نے جیہڑیاں لکھیاں نیں، جنہاں وچوں صرف علم حدیث تے 240 کتاباں، علم فقہ تے 90 توں زیادہ کتاباں، اور سائنسی علوم تے فنون وچ جیہڑیاں کتاباں نیں نا اعلیٰ حضرت دیاں، اوہ وی 150 توں زیادہ کتاباں نیں۔ ریسرچر کیسے سن اعلیٰ حضرت کہ سماع موتیٰ، یعنی مردے سن سکدے نیں کہ نہیں، اس the research which 75 حدیثاں اس دے ثبوت وچ پیش کیتیاں، 29 جیہڑے نیں صحابہ کرام تے تابعین دے اقوال، انہاں دے فرامین، 205 مسلمہ علماء اسلام دے اقوال پیش کیتے نیں۔ اچھا، حدیث، فقہ تے اصول دیاں کتاباں دے حوالے دی روشنی وچ اعلیٰ حضرت نے 50 توں زیادہ دلیلاں تے 100 توں زیادہ اعتراضات دے جوابات تحریر فرمائے نیں۔ ایہہ کتا جیہڑا ہے، ایہدے بارے، ایہہ نجس ہے کہ نہیں، ایہدی ریسرچ جیہڑی کیتی نا کہ بعض لوگ کہندے کتا خنزیر دی طرح ناپاک ہے کہ نہیں، آپ نے اس دے دلائل دتے کہ خنزیر جیہڑا ہے اوہ نجس العین ہے، ایہہ کتا خنزیر دی طرح نجس العین نہیں۔ اس دے دلائل دیندے تے فقہ دیاں 50 کتاباں، شرح، اصول، انہاں دیاں عبارتاں نقل کیتیاں نیں۔ اچھا، تیمم دے موضوع تے اعلیٰ حضرت نے تحقیق کردے ہویاں 264 صفحیاں تے مشتمل اپنے تحقیقی فتوے وچ تیمم دیاں ست تعریفاں، ڈیفینیشنز، ایہہ بیان کیتیاں نیں۔ پہلے دے جیہڑے فقہاء نیں، انہاں نے 74 چیزاں ایسیاں بیان کیتیاں سی جنہاں نال تیمم ہو سکدا ہے، لیکن اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ نے 181 چیزاں بیان کیتیاں، یعنی 107 نویاں چیزاں وی دسیاں جنہاں نال تیمم ہو سکدا ہے۔ اچھا، پہلے دے علماء نے تیمم جیہڑیاں چیزاں نال نہیں ہو سکدا، اوہ 58 چیزاں بیان کیتیاں سی، لیکن اعلیٰ حضرت امام احمد رضا خان صاحب رحمۃ اللہ علیہ نے 130 چیزاں بیان کیتیاں جنہاں نال تیمم نہیں ہو سکدا۔ 72 چیزاں مزید اعلیٰ حضرت نے تحقیق کر کے ایہدے وچ بیان کیتیاں کہ جنہاں نال تیمم نہیں ہو سکدا۔ پانی دی تحقیق اک ایڈا گہرا ٹاپک سی۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ نے پانی تے جیہڑی ریسرچ کیتی ہے نا، آپ نے اوہ پانی جنہاں نال وضو ہو سکدا ہے، اوہدیاں تقریباً 160 قسماں بیان کیتیاں نیں۔ اک سنن والا بندہ حیرت وچ ڈب جاندا ہے تے اعلیٰ حضرت نے قسماں بیان کیتیاں نیں، لکھیاں نیں۔ 146 قسماں اوہ بیان کیتیاں نیں جنہاں نال وضو نہیں ہو سکدا۔ اچھا، اس طرح پانی تے بندہ عاجز ہو جاندا، نہیں، پانی نہیں ملدا یا پانی نال وضو نہیں کر سکدا، بیماری ہے یا کوئی ایسا جیہدے وچ اوہ بندہ پانی توں عاجز ہو جاندا ہے، اوہدیاں 175 صورتاں بیان کیتیاں نیں جدوں بندہ وضو نہیں کر سکدا یا غسل تے پانی تے عاجز آ جاندا ہے۔ اسے طرح اعلیٰ حضرت the research جیہڑی ہے نا، اس تے تسی غور کرنا۔ اک ہور میں ٹاپک تہاڈے سامنے لے کے آ رہیا ریسرچ دے بارے۔ تے سب توں چھوٹیاں تن آیتاں ایہدے بارے۔ تے نماز تسی جاندے ہو کہ فاتحہ توں بعد اک چھوٹی سورت ملانا یا تن چھوٹیاں آیتاں دے برابر پڑھنا، ایہہ واجب ہے۔ اس مسئلے دے تحت تے علامہ شامی رحمۃ اللہ علیہ نے ایہہ تن آیتاں بیان کر کے، ثم نظر ثم عبس وبسر ثم ادبر واستکبر، دسیا کہ 30 حرف نیں ایہدے وچ۔ لگاتار قرآن وچ کوئی تن چھوٹی آیتاں جیہڑیاں نیں، اوہ کہندے نیں کہ نہیں۔ تاں اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ نے ریسرچ بیان کیتی، تحقیق بیان کیتی کہ نہیں، کیوں نہیں؟ سورۃ المدثر دی آیت 2، 3 تے 4، قم فانذر وربک فکبر وثیابک فطہر۔ یعنی ایہہ پڑھیے تے اعلیٰ حضرت کہندے نیں 28 حرف بندے نیں تے لکھن وچ 25 حرف بندے نیں۔ تے اسے طرح فیر آپ نے فرمایا کہ سورۃ الفجر دیاں پہلیاں تن آیتاں پڑھیے، والفجر ولیال عشر والشفع والوتر، تے ایہناں نوں پڑھیے تے 25 حرف بندے نیں تے لکھن وچ 26 حرف بندے نیں۔ اعلیٰ حضرت فرماندے نیں، چاہیدا اے کہ لکھنے دا اگر اعتبار کریے یا پڑھنے دا، فاتحہ توں بعد کم از کم 25 حرف دی تلاوت کرنا واجب ہونا چاہیدا ہے۔ پڑھن دا اعتبار زیادہ ہی مناسب ہے۔ تو اعلیٰ حضرت the research اور تحقیق ہے کہ سب توں چھوٹی آیتاں تن ملائیے تے ایہہ بندیاں پئیاں نیں حرف دے حساب نال۔ تے اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ دی تحقیقات، ایہہ تھوڑی جیہی چند چیزاں میں بیان کیتیاں نیں، ایہہ تے بہت لمبے اور بڑا تفصیلی ٹاپک نیں، لیکن اللہ پاک اس عظیم محقق دے مقام تے مرتبے تے ایہناں دیاں بلندیاں اللہ ہور فرمائے۔ ایہناں دی تحقیقات دی روشنی وچ اک دنیا ہے جیہڑی ہے منور ہو رہی ہے۔ اعلیٰ حضرت امام احمد رضا خان رحمۃ اللہ علیہ کنی محنت کردے سن۔ ایہہ ساڈے واسطے بڑی اک زبردست رہنمائی وی ہے کہ ساڈے دور دے لوک طرح طرح دی الجھناں چ پئے نیں، بحث مباحثیاں چ پئے نیں، یعنی جنہاں دے وچ کوئی فائدہ ہی کوئی نہیں، دین دنیا آخرت دا کوئی فائدہ نہیں۔ انج دیاں گلاں چ کئی لوک پے جاندے نیں، فضولیات چ پے جاندے نیں، سوشل میڈیا دی کئی ایسیاں جیہڑیاں بحثاں چ پے جاندے نیں جنہاں دا کوئی حاصل ہی نہیں، جنہاں دا کوئی فائدہ ہی کوئی نہیں۔ ایہناں چیزاں تے بچنا چاہیدا ہے۔ تحقیق ول دھیان دتا جائے، علم ول دھیان دتا جائے اور آن والے دور واسطے، آن والے لوکاں واسطے انج دے کم کر کے کوئی جائے نا، تے بندے فیر کہن کہ کس طرح اتنے علم کے دریا بہا دیے، علمائے حق کی عقل تو حیراں ہے آج بھی۔ اللہ پاک سانوں وی ایہناں دا فیضان عطا کرے۔ انشاءاللہ الکریم اگلی قسط وچ فیر اعلیٰ حضرت دی سیرت دا اک نواں پہلو لے کے آواں گے۔ اللہ پاک تہانوں تے سانوں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آمین، بجاہ خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم۔